کلی ویستبرم زان باندی شهادت دا کائنات دا مولا حضور فرمائی من کنت مولا ہو فعلی مولا سوچ ماتا مولا وی زدچا مولا امان ماتا سوچ سردار وی زدچا محبوب ما علی با دا علی محبوب وی حضور صلی اللہ علیہ وسلم دسرا تقور وینان حضور لحمی جسمی کا جسمی حضور فرمائی تا وخا زمادا یا وخدا یو جسم دے تا بھی نو زمان وینا یا ودا انا علی من علی انا او علی من نور واحد زو علی دیو نور واحد دے آغا شیخ خدا جو حضور علیہ السلام تا امت تا پارا خبر سر مبارک پیو اشتم رمضان باندے شہادت مبارک کی یو اشتم روجہ باندے حضرت علی رضی اللہ تعالی عنہ شہید شو او پدے ہم پدے روجہ کے پدے مروجہ باندے اللہ دا حضور صلی اللہ علیہ وسلم دا امت دا بخنے دا پارا دا حضور دا اہل بیت سردارا حضرت سیدہ عابدہ زاہدہ طاہرہ سیدہ حضرت خاتون جنت فاطمہ زہرا سلام اللہ تعالی علیہا حضور جگر گوش مولا روم سے اللہ اقبال سے فرمائے چھے دے بی بی مریم یو نسبت مریم از یک نسبت عیسیٰ عزیز دے مریم بی بی یو نسبت عیسیٰ علیہ السلام چھے عیسیٰ علیہ السلام موروا صرف دا یو نسبت ہو اور دیکھوا دا مدینے منورے دا جانان دزد ٹکڑا حضرت خاتون جنت فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا دا اگے نسبت دا اگے نسبت مبارک ہو گورا سو نسبت نے دی یو نسبت دا غیر دا دے چھتا محمد الرسول اللہ بچائی دا او دا مدینی جانا فرمائی الفاطمہ تو بدات منی فاطمہ بمی زما دا لر زما تسل ٹکڑا زما روح دے زما سارا زددے پر روح باندے جو اندے ہوا چاچ دے دا خفکرا زی خفکرا ما چاچ زی خفکرا ما اللہ خفکرو دو محمد رسول اللہ روح مبارک یہ نسبت دا دے دریم نسبت دا دے چھے دو کل حب و اولیاء دا سردار دا شیر خدا حیدر کرار دا سیدان و دا بابا حضرت علی رضی اللہ تعالی عنہ بی بی مبارک دا اللہ کا قرآن کے شان بیانی مرج البحرین لکمی سبحان اللہ اللہ دا خاتون جنت و شیر خدا شان مبارک بقا قرآن کے بیانی مرج البحرین التقیان بینہما برزخ لا یبغیان اللہ فرمائی محبوب کرم دبار فتا او دا حقیقت دا سمندر نیو زیشو یو سمندر دا معرفت شیر خدا دے یو سمندر دا معرفت حضرت خاتون جنت دا دوانا سمندر دا یو زیشو چنا دوانا سمندر نا یو زیشو بین ہوا برزخ اللہ او مجھ کے برزخ و پردے زمان محبوب ذات مبارک دے او بیا سے فرمائی چی کرے دا دو سمندرون یو زیشو نبیا د دې سمندرونو نه یخرج مې بین بینهما برزخ الله یخرج منهما اللؤلؤ والمرجان بیا د دې سمندرونو چې کوم هیرې او کوم ملغلل روزي یو ته امام حسن وي او بل ته امام حسین وي امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ تفسیر دور منصور کے چی اخرو چی دا تفسیر دا حضور علیہ السلام دا بجوت قرآن دا سے بیانے چی مرجل بحرین دا دا معرفت
سمندر ہونا یہ تمہارے فق سمندر حضرت علی شیر خدا ہے پھر تمہارے فق سمندر جگر گوش رسول سلطان الفقراء حضرت خاتون جنت سلام اللہ تعالیٰ اور دے سمندر نے چھپیا دے سمندر میں یو جیش ہو دے سمندر نے چھ سروزی اغیوتا امام حسن ہوئی اور دلتا امام حسین ہوئی اور حضور فرمائی زمانی بچوں تو گو رہے دا تجرت سرداران دی محبوب رب العالمین تعالی فرمائی داخل دنیا خبر دی خپل محبوب اترائیس میں اتارکی مورنگلا زماد محبوب رہے جب مبارک میں جس سوزی اللہ ویدا سما خبر دی سبحان اللہ اللہ کی خبر حق پر حضور فرمائی زمادہ بچین جنت سرداران دی سبحان اللہ اس پر قدر اس نے اپنی جنت زمادہ علیم چیدہ دار زمادہ ضرور ٹکڑا تاں تو جنت تکون کوئی میں بھی بیانوں کے حرام ساتھ آگا سلام اللہ تعالی علیہا پا خدمت باندے اور پا غلامائے باندے فخر کریں سبحان اللہ